میں تیرے واسطے دنیا کے راستے بھی آسان کر دیاں گا، میں تیرے واسطے صرف دنیا کے راستے میں نہیں، میں تیرے قبر کے راستے نو بھی آسان کر دیاں گا، میں تیرے راستے نو معاشر کے راستے نو بھی آسان کر دیاں گا، میں تیرے راستے نو آخرت کے راستے نو آسان کر دیاں گا، آخرت دیا اوکھیاں گھاٹیاں نو، مشکل ترین گھاٹیاں نو، اندھیرے والیاں گھاٹیاں نو میں تیرے واسطے آسان کر دیاں گا، میں تیرے واسطے پل صراط دی گھاٹی نو آسان کر دیاں گا، فصل یسرہ لیسرا۔ اپنے اندر پیدا تو کر، میں تیرے واسطے سب تو بڑھ کے جنت کا راستہ بھی آسان کر دیاں گا۔ لیکن وہ واسطے شرط ہے کہ تین چیزاں اپنے وچ پیدا کر، اللہ دے راستے دے وچ مال خرچ کرنا، کیونکہ عطا بھی اللہ نے کیتا ہے، اور اے اللہ دی محبت وچ اینوں خرچ کرن لگے پیشانی دے ول بھی نہ ہوئے، اینوں اوکھا بھی ہو کہ اللہ دے راستے میں مال خرچ نہ کری، بلکہ دلوں ہو کہ محبت نال اللہ دے راستے دے وچ مال خرچ کرنا۔ اور بعض دفعہ اس طرح ہوتا ہے کہ لوگ کسی سرمایہ دار کو جانے کہ یار تو سال بعد زکات کرنا ہے کرتے ہیں یا عشر کرتے ہیں، وہ مینوں دے غریب بندہ، لیکن وہ جب کہ اللہ دا حق دے رہا ہے سوالی، وہ حق بھی دے لگے وہ پیشانی دی اتنی سختی ہو چہرے دے کہ اے میرے دروازے پہ آیا، جبکہ آن والا سوالی حق وصول کر رہے ہیں، کیونکہ تو سرمایہ دار ہے، دوسر بھی دینا ہے، زکات بھی دینا ہے، میں وہ غریب ہاں، حاجت مند ہاں، یتیم ہاں، میں وہ حق لین واسطے حق دین لگے بھی پیشانی اس میں اتنا غصہ کہ اے میرے دروازے دے آیا کیوں ہے؟ فرمایا کہ جدو بھی دیویں میری محبت وچ دیویں، اور پھر حق بات دی تصدیق بھی کریں، میں تیرے واسطے دنیا آخرت کے راستے آسان کر دیاں گا۔ اور اگے فرمایا وَأَمَّا مَن بَخِلَ، اور جس نے بخل کیتا ہے، جس نے بخل اختیار کیتا ہے، وَاسْتَغْنَا، اور جس نے بے پرواہی اختیار کی، بے پرواہ ہونا ہے اللہ کی صفت کہ اللہ بے پرواہ، اللہ جو چاہے گا، لیکن یہ بندہ ہو کہ اللہ کی صفات اپنے وچ پیدا کردا ہے، واستغنا بے پرواہی اختیار کردا ہے۔ یہ سامنے کہ اگر اللہ دا قرآن پڑھیا جائے، اگر یہ سامنے سونے پیغمبر دا فرمان پڑھیا جائے، اللہ دا قرآن سن کے بے پرواہ ہو جاتا ہے کہ میں کیوں عمل کراں، میں اللہ دے قرآن نو کیوں منا، میں سونے پیغمبر دے فرمان نو کیوں تسلیم کرنا۔ اے اللہ دے قرآن نو سن کے، سونے پیغمبر دے فرمان نو سن کے واستغنا، اے بے پرواہ ہو جاندے، بے پرواہی اختیار کردا ہے۔ پہلی چیز بخل کردا ہے، گنجوزی اختیار کردا ہے کہ میں اپنے بچیاں نو کس طرح کھلاواں، اے جو میں دولت جمع کیتی ہے، اے جو میں اپنی اولاد واسطے کٹھی کیتی ہے۔ اللہ فرماتا ہے میرے بندے اپنی اولاد کی فکر کرنے والے جے اگر اپنے تے غور کر، اپنے دنیا دے تے آن دے غور کر، جس وقت ماں دے شکم دے وچ سے اس وقت میں تینوں روزی پہنچا رہا سی، اور جس وقت ماں دی گود وچ آیا اس وقت بھی میں تیری روزی دے انتظام کیتے نے، اور جس وقت تو اپنے قدم دے چلنا شروع کر دینا اس وقت میرے تے اعتماد ختم ہو جانا ہے۔ کیا اس وقت تو سمجھتا ہے میری محنت کی وجہ تو رزق ملنا ہے؟ ہاں محنت بھی کر، لیکن روزی دین والا تیرا رب ہے، وہ کولو منگیا کرنا۔ فرمایا وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَا،
جس نے بخل اختیار کیتا ہے، نہ اللہ دے حق نو ادا کیتا ہے، نہ اپنے مال دے وچوں زکات ادا کیتی ہے، نہ زمین دی پیداوار دے وچوں عشر ادا کیتا ہے، اے بخیل بن جاندا ہے، بخل اختیار کر لیندا ہے، واستغنا اور بے پرواہی ہو جاندا ہے، واستغنا وکذب بالحسنی اور حق بات نو جھٹلا دیندا ہے۔ اللہ دے قرآن دی آیات نو سن کے، سونے پیغمبر دے سونے فرمان نو سن کے حق بات کی تصدیق نہیں کردا، حق بات نو بھی جھٹلا دیا کردا ہے۔ پھر اللہ فرماندا ہے میرے بندے سن، فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَىٰ، پھر میں بھی تیرے واسطے دنیا کے سارے راستے تنگ کر دیاں گا۔ تو جتنا محنت کر، تو جتنا مشقت کر، تو جتنی کوشش کر، میرے دنیا کے سارے راستے آسان ہو جان۔ اللہ فرماتے ہیں اگر تین کمیاں، تین جرم، تین چیزاں تیرے وچ پیدا ہو گیا، فَسَنُيَسِّرُهُ پھر میں تیرے سارے راستیاں انہاں دے وچ رکاوٹ بنا دیاں گا، دنیا دے راستیاں دے وچ بھی، آخرت دے راستیاں دے وچ بھی میں رب ہو کے رکاوٹاں پیدا کر دیاں گا۔ جے دے راستے دے وچ اللہ رکاوٹ پیدا کر دے، او دے راستے نوں کون صاف کر سکدا ہے؟ تو فرمایا کہ جے اگر چاہتے ہو دنیا دے وچ عزت ملے، جے اگر چاہتے ہو کہ مال دے وچ برکت ہووے، اے مال سارے واسطے انعام دا سبب بنے، اللہ تعالی دی طرفوں نعمت دا باعث بنے، پھر اس مال دے وچوں اللہ دے حق نو ادا کرنا ہوئے گا۔ سورۃ قلم دے وچ اللہ نے ایک شخص کا واقعہ بیان کیتا ہے، فرمایا انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ اذ اقسموا لیصرمنها مصبحین ولا یستثنون۔ اللہ فرماتے ہیں جڑا بھی مال ملن تو بعد، دولت عطا ہو تو بعد، یہ اگر میرے راستے دے وچ خرچ نہیں کردا، پھر میں بھی اودا وہی حال کر دیاں گا جڑا باغ والیاں دا حال کیتا سی۔ جنہاں دا اس آیات وچ ذکر ہو رہا ہے، اللہ فرماتے ہیں جنہاں نوں میں اس قدر گھنا، اس قدر خوبصورت باغ عطا کیتا ہے کہ جے دے پھل ہی پھل لگے ہوئے نے، اگر کوئی شخص سر دے ٹوکرا رکھ کے اس باغ دے وچوں صرف گزردا ہے، کسے پھل نو ہاتھ نہیں لاندا، جدوں دوسرے کنارے دے پہنچدا سی او دے ٹوکرے فل ہو جایا کردے سی، اس قدر گھنا باغ سی۔ اللہ فرماندے نے اس شخص نو جنوں میں باغ جیسی نعمت عطا کیتی، او میرا بڑا فرما بردار سی، میرے راستے دے وچ خرچ کرنے والا سی، جس وقت بھی باغ توڑدا او دے 3 حصے بنا لیندا، ایک گھر لے جاندا، دوسرا حصہ اس باغ دے اخراجات واسطے رکھ لیندا، اور تیسرا حصہ غریباں دے وچ، مسکیناں دے وچ تقسیم کردا۔ جے اگر توڑن لگے کوئی سوالی آ جاندا تو اونوں بھی اوندا دامن بھر کے واپس بھیجدا۔ تو فرمایا کہ جب اس نوجوان دا، جب اس اللہ دے بندے دا انتقال ہو گیا، اس دی دنیا تو رخصتی دا وقت آ گیا، اگے ہوئے دے 3 بیٹے نے، انہاں نے جدوں اپنے باپ اس باغ نو سنبھالیا تو آپس دے وچ بیٹھ کے کہتے نے کہ ساڈا ابا کتنا نقصان کردا سی، اتنا بڑا مال، اتنا
اتنی بڑی دولت غریباں دے وچ تقسیم کر دیندا سی، اتنا بڑا حصہ دولت دا مسکیناں دے وچ تقسیم کر دیندا سی، کتنا نقصان تے گھاٹا کردا سی۔ ہن اسی اپنے ابے ورگو کم نہیں کراں گے، بلکہ ساری دولت اس سارے باغ نو پھل نو توڑ کے اپنے گھر دے وچ لے آواں گے۔ اے ہن آپس دے وچ منصوبہ بنا رہے نے، جڑا وڈے تو چھوٹا بھائی سی، جڑا دوسرے نمبر دے بھائی سی، انہاں دونوں بھائیاں نو سمجھاتا ہے نہ یہ کم صحیح نہیں، سانو اس طرح کرنا چاہیے جس طرح ساڈا والد کیا کردا سی، لیکن انہاں نو بات اثر نہ کیتی، کیونکہ انہاں دے سامنے دنیا دی دولت سی، انہاں دے سامنے دنیا دا عیش و آرام بھی سی، انہاں دے سامنے گھر دیاں ضرورتاں بھی ہیں، انہاں دے سامنے بچے دیاں ضرورتاں بھی ہیں، انہاں دے سامنے بچے دیاں سکول دیاں فیساں بھی ہیں، جدی خاطر انسان حلال حرام دی تمیز نہیں کردا، اللہ دے حق مسلمانہ دے حقوق دا خیال نہیں کردا، تو فرمایا کہ اسی اتنا مال دا حصہ باغ دا حصہ کیوں غریباں دے وچ تقسیم کر دئیے۔ اچھا پھر ان کی کرنا چاہیے آپس وچ مشورہ کر دیں، جب رات کا وقت ہو جائے گا ساری دنیا سو رہی ہوئے گی، اس رات کے آخری حصے دے وچ اندھیرے دے وچ صبح ہون تو پہلے جا کے اس باغ نو توڑاں گے، تاکہ نہ دے مسکین غریب یتیماں دے اٹھن تو پہلے اسی باغ توڑ کے پھل توڑ کے اپنے گھر دے وچ لے آواں گے۔ جب توڑن والا کوئی نہیں دیکھے گا، توڑدے ہویا نو کوئی نہیں دیکھے گا، پھر کوئی آ کے سوال بھی نہیں کرے گا، انہاں نو مال دین تو بھی بچ جاواں گے۔ اے ہن اللہ دا قرآن کہندا ہے اے آپس دے وچ مشورہ کر کے سو جانے، اللہ دا قرآن کہندا فطاف علیہا طائف من ربک وهم نائمون۔ اللہ دا قرآن کہندا ہے اے تین بھائی آپس دے وچ مشورہ کر کے اے رات نو سو جانے، اللہ دی شان دیکھے، اللہ نے پھر عذاب نازل کر دیتا، اللہ نے پھر پکڑ لیا ہے، انہاں دے باغ نو تباہ و برباد کر کے رکھ دیتا ہے، انہاں دے باغ نو اجاڑ کے رکھ دیتا ہے۔ اے ہن تینے بھائی آہستہ آہستہ ایک دوسرے نو جگا رہے ہیں، ایک دوسرے نو بلا رہے ہیں، تاکہ کوئی سانو جاندا ہویا دیکھ نہ سکے۔ رات دے اندھیرے دے وچ جا کے باغ نو توڑاں گے۔ اے ہن صبح ہو تو پہلے اس اپنے کھیت دے اندر پہنچے نے، اپنی زمین دے وچ پہنچے نے، اپنے باغ دے وچ پہنچے نے، اتنے پہنچ کے کی کہنے فلما رأوها قالوا إنا لضالون۔ کیا سی کوئی راستہ بھٹکدا نہیں گئے، صاحب کیا سی رات میرے دی وجہ تو ساتو کوئی راستہ تبدیل کا نہیں ہو گیا، کیا سی کوئی دوسرے دے کھیت وچ نہیں چلے گئے، دوسرے دی زمین دے وچ کیا نہیں چلے گئے، بلکہ انہاں دے وچوں جڑا درمیان والا بھائی انہاں نو منع کر رہا سی کہ یہ کام نہ کرو، بلکہ اپنے والد دے نقشے قدم دے چلنے دی کوشش کرو، وہی کہنے لگا بل نحن محرومون، ساری اس دل دی نیت دی وجہ تو اللہ نے سانو اتنے بڑے باغ تو محروم کر دیتا ہے۔ یہ ساری نیت دی فطور دی وجہ تو اللہ نے اتنے بڑے باغ تو سانو محروم کر دیتا ہے۔ اچھا ہوں کی کرنا چاہیے؟ فرمایا عسى ربنا ان يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون۔ جگر ہون چاہتے ہو اللہ سانو ایدے تو ود کے بدلہ دے، ہاں جڑا اللہ دا حق ادا کرنے
کردا، اللہ دے مال دا نقصان نہیں کردا۔ ہاں جڑا اللہ دے حق ادا نہ کرے کہ میں کیوں غریباں دے وچ عشر دیندا پھراں، میں کیوں زکات تقسیم کردا پھراں، جے اگر دیندا بھی ہے صحیح حق ادا نہیں کردا، اپنی دولت کا صحیح حساب کر کے نہیں دیندا، بلکہ صرف مٹا لا کے دے دیا کردا ہے، اپنے سر تو وزن اتارن واسطے دے دیا کردا ہے۔ فرمایا کہ اگر ہون بھی چاہندے ہو اللہ سامنے اس بات دا دوبارہ نعم البدل عطا کر دیں، فرمایا راغبون، اللہ دے حضور رجوع کرنا ہوئے گا، توبہ کرنی ہوئے گی، توبہ دی برکت نال ہو سکتا ہے امید ہے اللہ ایک نعم البدل سانو نصیب کر دے وے، جڑا اللہ دے راستے دے خرچ کرنے والا ہو، اللہ او دے مال نو ضائع نہیں کرتا۔ اور فرمایا یا ایھا الذین آمنوا، جڑی آیات خود میں پڑھی سی، یہ ترجمہ سنا کے ختم کر دیا۔ اے ایمان والو انفقوا مما رزقناکم، اے ایمان والو، ایمان والے لوگ خطاب ہے، باقی انہوں نہیں، اے ایمان والو انفقوا مما رزقناکم، میرے راستے دے وچ اپنی دولت خرچ کرو، کیوں؟ من قبل ان یاتی یوم لا بیع فیہ ولا خلۃ ولا شفاعۃ، من قبل اس دن تو پہلے، قیامت والے دن تو پہلے، جس دن بیعن تجارت میں کم نہیں ہونا، جس دن یہ نہیں ہونا کہ میں کوئی چیز دے کے اس بدلے کسی تو نیکی لے گا، ولا بیعن، اس دن کسی قسم کی تجارت میں نہیں چلنا، فیہ ولا خلۃ، اس دن دوستیاں نے بھی کم نہیں آنا، ولا شفاعۃ، اس دن کسی نے سفارش بھی نہیں کرنی، والکافرون هم الظالمون، یہ کافر اپنی جان دوتے ظلم کرنے والے نے۔ اندازہ کر آیات شروع دے اللہ کہہ رہے ہیں ایمان والا، لیکن آیات دے آخر دے کہہ رہے ہیں والکافرون هم الظالمون، یعنی جڑا اللہ دے حکم کی تعمیل کرے وہ ہے مومن، جڑا اللہ دے حکم کی تعمیل نہ کرے پھر اس نے جدو اللہ دی نہیں منی پھر اللہ دے نزدیک بھی وہ مسلمان نہیں رہ سکتا۔ اللہ میں نے عمل کرنے توفیق نصیب فرماوے، آمین ثم آمین۔ وما